میرے تیرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اگر بندے دا بدن پلیت ہو جائے نا تو انہوں پانی دے نال پاک کرو. توجہ ہے میرے ول؟ بولیے سبحان اللہ. اگر بندے دا بدن پلیت ہو جائے میرے آقا نے فرمایا کہ انہوں پانی دے نال پاک کرو. میرے آقا نے فرمایا کہ اگر بندے دے کپڑے پلیت ہو جاننا انہوں پانی دے نال پاک کرو. اگر برتن پلیت ہو جاننا انہوں پانی دے نال پاک کرے آجے. سنیا مسلمانوں جملہ حضور علیہ السلام نے عطا فرمایا ہے. میرے تیرے پیارے آقا نے فرمایا اگر بندے دا دل پلیت ہو جائے نا انہوں محمد دی ذات تے درود پاک پڑھ کے پاک کیتا کر. انہوں محمد دی ذات تے درود پاک پڑھ کے پاک کیتا کر. حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا میرا امتی میری ذات تے ایک باری درود پاک پڑھے گا نا رب ان دے تے 10 رحمتاں نازل فرمائے گا. فرمایا کہ جڑا میری ذات تے 10 مرتبہ درود پاک پڑھے گا نا رب تعالیٰ ان دے تے 100 رحمتاں دا نزول فرمائے گا. حدیث سے تھمکی نہیں. میرے تیرے لاجپال نبی نے فرمایا کہ جڑے میری ذات تے 100 واری درود پاک پڑھے گا نا اللہ تعالیٰ ان دے تے 1000 رحمتاں دا نزول فرمائے گا. فرمایا کہ جڑا میری ذات تے 1000 واری درود پاک پڑھ لوے گا نا اللہ کریم ان اس وقت تک موت نہیں دے گا جدو تک جنت اپنا مقام نال بیک لوے گا. جدو جنت حضرت موسیٰ کلیم اللہ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم اللہ اللہ نال گلاں کرن والے نبی آپ دی قوم دے اندر نا ایک بڑا فاسق اور فاجر گناہگار شخص فوت ہو گیا. لوگاں نے نا ان دی میت نو اٹھایا ان دی لاش نو اٹھایا تے جتھے اسی جا کے گند سٹنے نا کوڑا کرکٹ دے ڈھیر تے جا کے سٹ دیتا. آکھیا کہ تو ساری زندگی اپنی ساری زندگی گناہاں دے اندر گزاری اللہ دی نافرمانی کردا رہیا. تیرے واسطے یہی مقدر ہے کہ تینوں کوڑا کرکٹ دے ڈھیر تے سٹیا جائے. تو اللہ دی نافرمانی کیتی گناہاں دے اندر زندگی گزار دیتی. جدو لوگاں نے اس بندے دی میت نو اس بندے دی لاش نو ڈیڈ باڈی نو کوڑا کرکٹ دے ڈھیر دے جا کے سٹیا نا ایدے اللہ نے حضرت موسیٰ کلیم اللہ نو حکم فرما دیتا. اللہ نے فرمایا کہ موسیٰ تیری قوم وچو ایک فلاں شخص فوت ہو گیا ہے. لوگاں نے انہوں کوڑا کرکٹ دے ڈھیر تے جمع سٹ دیتا ہے. جب اس بندے نو جاؤ نا اس بندے نا غسل بھی تسی آپ دیو کفن بھی پہناؤ تے نماز جنازہ بھی تسی آپ ادا کرے آجے. نماز جنازہ بھی تسی آپ پڑھاؤ. حضرت موسیٰ کلیم اللہ کہ او انسان ہے جڑا ساری زندگی اللہ دے حکم تے نہیں چلیا اللہ دی نافرمانیاں کردا رہیا گناہ کردا رہیا. عرض کیتی یا اللہ اس بندے نے تو اس طرح دا عذاب ہونا چاہیے دا سی. انہیں اپنی ساری زندگی گناہاں دے اندر گزار دیتی. تیرا حکم نہیں منیا تیرا حکم نہیں منیا. اندہ تا انجام یہی ٹھیک ہے انہوں تا یہ عذاب ہونا چاہیے دے. اندہ غسل کفن کیوں یار وہ کنا خوش نصیب انسان ہونا ہے. توجہ ہے میرے بل وہ کڈا کو خوش بخت انسان ہوئے گا. ایتے ساڑھا کوئی بندہ فوت ہو جائے امام صاحب جنازہ پڑھان گے شاہ صاحب جنازہ پڑھان گے سید صاحب جنازہ پڑھان گے عالم دین جنازہ پڑھائے. کیوں یہ لوگ بڑیاں برکتاں والے نے نا. ویسے حکم ہے کہ باپ فوت ہو جائے تو بیٹا جنازہ پڑھائے بیٹا فوت ہو جائے تو باپ جنازہ پڑھائے. لیکن ساڑھے چ معمول الگ ہے نا کہ اسی امام مسجد جنازہ پڑھائے حافظ قرآن جنازہ پڑھائے سید صاحب جنازہ پڑھان. کیوں یہ لوگ اہل علم لوگ نے نا اللہ نے انہ دے دل دے اندر قرآن دی تعلیمات رکھ دیتیاں. قرآن دی تعلیمات تو علاوہ حضور دے فرمان دی تعلیمات رکھ دیتیاں. علم رکھ دیتا نا کہ اے برکتاں والے لوگ جنازہ پڑھان. یار اے برکتاں والے لوگ جنازہ پڑھان تو سانو فخر ہوندہ ہے کہ ساڑھے بیٹے دا جنازہ فلان سید صاحب نے پڑھایا سی ساڑھے بیٹے دا جنازہ فلان عالم دین نے پڑھایا سی. یار او کڈا کو خوش قسمت انسان ہونا جندہ جنازہ ہی اللہ دے نبی موسیٰ کلیم اللہ پہ پڑھان دینے. جندہ جنازہ ہی اللہ دے نبی حضرت موسیٰ کلیم اللہ پڑھان. اللہ نے فرمایا اے موسیٰ
تو اس بندے دی قیمت نہیں جاندا، اس بندے دی قسمت نہیں جاندا۔ عرض کیتی یا اللہ وجہ؟ اللہ نے فرمایا موسیٰ ایک رات انہیں تورات کتاب کھولی سی، بولو سبحان اللہ۔ ایک رات انہیں تورات کتاب کھولی سی، اس تورات کتاب دے اندر میرے محمد دا نام آیا سی، میرے محمد دا نام آیا سی۔ انہیں محمد دے نام چم کے اکھا نال لایا سی تے نال میرے محمد دی ذات تے درود پڑھیا سی۔ اس درود دی برکت دے نال میں سارے گناہاں نو معاف کر دیتا ہے، اس درود دی برکت دے نال میں سارے گناہاں نو معاف کر کے جنت الفردوس جگہ عطا فرما دیتی۔ عاشق بول کے کہندا ہے تعظیم جس نے بھی کی ہے محمد کے نام کی، تعظیم جس نے بھی کی ہے محمد کے نام کی، خدا نے اس پر آتش دوزخ حرام کی۔ تعظیم جن نے بھی کیتی محمد دے نام دی، خدا نے اوندے تے دوزخ دی اگ حرام کیتی۔ تے ایک واری گج وج کے حضور دی ذات درود پاک پڑھیے الصلاۃ والسلام